پکا سکدی اے۔ تے چودھری ہمیشہ اوہ بندا اے جیہدی ایسی بیوی ہوئے، اوہ رات دے 2 وجے وی اٹھ کے تے 10 بندیاں دا کھانا پکائے۔ تے متھے what we نہ پائے۔ تے متھے what نہ پائے۔ ٹھیک اے۔ چودھر، اوہ چودھری سٹیپ بائی سٹیپ بندا اے۔ ٹھیک۔ ٹھیک اے، جیہنے لے آونی اے نا پتر 14 جماعتاں پڑھی، اوہنے تے کسے دا ٹکر ای نہیں پکانا۔ السلام علیکم۔ گل ویلے دی نال میں تہاڈا یار، تہاڈا دوست، تہاڈا متر، تہاڈا سنگی ذوالفقار جٹ تے تسی دیکھ رہے ہو گل ویلے دی۔ گل ویلے دی یوٹیوب تے وی دیکھ سکدے ہو، فیس بک تے وی دیکھ سکدے ہو۔ تے اج ساڈے نال موجود نیں چاچا رفیق ہوری۔ تے جس طرح کہ تہانوں پتہ اے ساڈے پروگرام the format ایہہ وے کہ اسی اپنے بزرگاں نوں، اپنے رواجاں نوں، اپنیاں رسماں نوں تہاڈے سارے ناظرین دے سامنے لے کے آنے آں۔ اسی چاہنے آں کہ جیہڑی پچھلی پیڑھی اے، اوہدے جیہڑے معاملات نیں، اوہ ساڈی آؤن والی پیڑھی تک جیہڑے پہنچن۔ تے اوہدا اک ای ذریعہ ہو سکدا اے کہ اسی اس ڈیٹے نوں سٹور کریے۔ تے اج دے دور دے وچ سٹوریج واسطے سب توں بہترین ذریعہ ایہہ وے کہ تسی ویڈیو دی شکل دے وچ اوہنوں اپنے کول محفوظ کر لو۔ تے اسی ایہہ چاہنے آں کہ ساڈے پگاں والے بابے آؤن والیاں تن، چار، 10 پیڑھیاں تک وی جیہڑا نا یاد رہن۔ تے ایہی وجہ اے کہ جتھے ساڈا کوئی بزرگ ہوندا اے، اسی اوہدے کول اپڑدے آں تے اوہدے کول ویلے دی گل اسی پچھدے آں۔ تے چاچا جی، اج دی ویلے دی گل ذرا سانوں دسو۔ مہربانی پتر، شکریہ، توں مینوں ٹائم دتا۔ پہلی گل تے ایہہ اے کہ میں کچھ جیہڑے میرے بھرا نیں نا، اپنا چڑھدے پنجاب والے، ٹھیک اے۔ اوہناں دا شکریہ ادا کرنا چاہنا کہ اوہناں ولوں بڑے سنیہے ملے نیں جی تہاڈے واسطے، محبت دے بڑے بڑے سنیہے آئے نیں۔ ٹھیک اے۔ تے اوہدے نال نا مینوں ترقی وی ہوئی اے میری اوہناں دی وجہ توں۔ اچھا۔ کیونکہ جدوں اج صبح تسی آئے ہو نا، تہاں کہیا بئی چاچا آ یار ویڈیو کرنی اے۔ ہاں ہاں۔ تے چاچی تہاڈی نے آکھیا، مر جائیں، کپڑے تے بدل لے، ویڈیو بنانی اے۔ ویکھو نا، ترقی ہوئی اے نا۔ ہاں جی، ہاں۔ تے مینوں کپڑے دھپے لبھ گئے نیں۔ ہاں جی۔ فیر دوجا ایہہ اے بئی ایہہ اک پگ وی نا، اک پوترا میرا دبئی، صحیح۔ اوہنے مینوں اک پگ وی بھیجی اے۔ اوہ ویڈیو دیکھ کے کہ لے بئی ہن دادا، یار دادا، توں ویڈیو بنانا تے ذرا پگ چنگی بنھیا کر۔ واہ۔ تے بھائی ایہہ تہاڈی مہربانی اے میریو بھراؤ، چڑھدے پنجاب والیو، ایہہ تہاں سارا کیتا اے تے ویکھو میری وی عزت بنی اے۔ ہاں جی، ہاں جی۔ نہیں جی، بڑا تہاڈا مان کردے نیں، بڑا پیار کردے۔ کچھ اس طرح اے ذوالفقار، اوہ توں پچھلی ویڈیو چ کہن ڈیا سی بئی چاچا ایہہ مسراں دا بی لین گیا چودھری تے جتیاں کھا کے آیا، تے چودھر کرنی کنج اے؟ ہاں جی۔ یا ایہدا طریقہ کی اے؟ ایہہ تینوں میں ہن دسن لگا کہ چودھر کی اے تے کنج کیتی جاندی اے۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ اج دی چودھر تے پچھلی چودھر، ایہدا فرق اے۔ ہن دی چودھر، اج دی چودھر، ایہدا فرق۔ ہن ایہہ کتے پہلاں میری تیری گل ہوئی سی کہ ایتھے آ جاؤ، کہ تعلیم دا تے عقل دا جوڑ نہیں۔ ٹھیک اے۔ اس طرح اج میں تینوں اک فرق کڈھ کے دسن لگا کہ جیہڑا ایم این اے اے یا ایم پی اے اے یا چیئرمین اے، ایہہ چودھری نہیں۔ ٹھیک اے، چودھر ہور چیز اے۔ ایہہ اک عہدہ اے۔ ٹھیک اے۔ ایہہ تے اک عہدہ ملیا اے۔ ٹھیک اے۔ عوام نے ووٹ پائے نیں تے ایہناں نے عہدہ لیا اے۔ مثلاً عہدہ ہور چیز اے، چودھر ہور چیز اے۔ ٹھیک اے۔ پہلی گل تے ایہہ اے کہ جیہڑا وی کوئی بندہ چودھری بندا اے، اوہ پہلے دن توں اک نسل چ چودھری نہیں بنیا جاندا۔ ٹھیک اے۔ اک نسل جیہڑی اے، اوہ اپنے ناں دا تعارف کراندی اے، اوہ آیاں لوکاں نوں روٹی کھواندی اے، آیاں لوکاں نوں راتاں رکھدی اے، لوکاں دے کم آؤندی اے۔ ٹھیک اے۔ تے اس توں جیہڑی اگلی پیڑھی ہوندی اے، اوہ فیر اوہناں دے کیتے نوں سنبھالدی اے۔ اگر تے اوہنے سنبھال لیا تے چودھر قائم ہو گئی۔ ٹھیک اے۔ اگر اوہناں نے نہیں سنبھالیا تے ختم ہو گئی۔ ٹھیک اے۔ کچھ ناں چلے گا، باقی اوہ ختم ہو جائے گی۔ ایہہ اج چودھر تے میں کیوں ایہہ زیادہ گل کر رہیا کہ اسی ڈیرے چودھریاں دے بیٹھے آں۔ ٹھیک۔ کتے ایہناں نے غصے ہو جانا، آکھن چھڈو منجیاں بھائی، تے فیر مسئلہ بندا۔ تے ایہہ اج گل چودھر تے تاں کر رہیا۔ ٹھیک۔ پتر، جیہڑا چودھری بندا اے، ایہہ گل غور کریں، اوہدے یانے وی بھکھے رہندے نیں تے کھرلیاں تے مال وی بھکھا رہندا اے، کیونکہ اوہ چودھری اے۔ جو اوہدی گھر والی نے پکایا، اوہ تے اوہدے جیہڑے آؤن آئے ملن والے اوہ کھا گئے۔ تے یانیاں نوں ملنی اے کوئی چپا روٹی کتے کوئی بچی بُچی۔ ٹھیک۔ ٹھیک ہو گیا۔ جیہڑا باہر اوہنے پٹھے بیجے نیں، اوہ چودھری اے۔ اوہدے سارے لوک وی پٹھے وڈھ کے کھڑن تے اوہنے کسے نوں آواز نہیں مارنی۔ تے اوہ اپنا مال اوہدا بھکھا ہی رہنا، اوہ تے لوکاں لے جانے نیں وڈھ کے۔ ٹھیک۔ کیونکہ اوہ اپنے آپ نوں چودھری ثابت کر رہیا اے۔ مطلب پلہ لان والا جیہڑا اے، اوہ چودھری اے، اوہ چودھری۔ کسے دی جیب وڈھن والا چودھری نہیں اے۔ ہن جتھے وقت آن کے کھلوتا اے، ایتھے چودھر ملنی کسے نوں یا چودھر سکھنی، ایہہ بہت مشکل گل اے۔ ٹھیک اے۔ ایہہ بڑی مشکل گل اے۔ اس توں جیہڑے پہلے وقت سن، اوہناں دے وچ چودھر ملدی سی تے لوک سکھدے ہن تے کردے سن۔ ٹھیک اے۔ کنج کردے سن کہ ہن تسیں جیہڑے ہو نا، جدوں تساں اپنے بچیاں واسطے کوئی رشتہ تلاش کرنا اے تے تہاں صرف ایہہ چیز ویکھنی اے کہ اس بچی دی تعلیم کنی اے۔ ٹھیک اے۔ تساں صرف ایہہ ویکھنا اے کہ اس بچی دی تعلیم کنی اے۔ ٹھیک اے۔ جیہڑے ساڈے وڈے یا اوہناں دے وڈے گزرے نیں، اوہ جدوں کوئی بچی ویکھدے ہن تے اوہ ایہہ ویکھدے ہن کہ بچی ہڈاں پیراں والی جوان اے، ایہہ کوئی 10 جیاں دا ٹکر پکا سکدی اے۔ تے چودھری ہمیشہ اوہ بندا اے جیہدی ایسی بیوی ہوئے، اوہ رات دے 2 وجے وی اٹھ کے تے 10 بندیاں دا کھانا پکائے۔ تے متھے وٹ وی نہ پائے۔ تے متھے وٹ نہ پائے۔ ٹھیک اے۔ چودھر، اوہ چودھری سٹیپ بائی سٹیپ بندا اے۔ ٹھیک۔ ٹھیک اے، جیہنے لے آؤنی اے نا پتر 14 جماعتاں پڑھی، اوہنے تے کسے دا ٹکر ہی نہیں پکانا۔ جے نہیں تے اج دی چودھر دی تینوں میں دس دینا۔ ہاں جی۔ جا جنے مرضی آ جیہڑے MPA، MNA نیں، چیئرمین نیں، کسے دے وی ڈیرے تے ٹر جا، کسے دے گھروں چاہ پک کے نہیں آؤنی، اوہناں بندہ رکھیا اے۔ ہاں جی۔ پر ایہہ جیہڑے چودھری نیں، ایہہ سکھ کے نہیں بنے، ایہہ تے پیسے دے زور بنے نیں۔ ٹھیک اے۔ کنج بنے ایہہ کہ جس طرح ہن ساڈیاں اتے پارٹیاں نیں، مثلاً پیپلز پارٹی، نون، تحریک انصاف، اس طرح جدوں الیکشن آؤندا وے تے ایہہ اک بندہ وے، اوہ ہن مل مالک اے۔ اوہدے کول بڑا پیسہ اے، ٹھیک اے۔ اوہنے جی جناب پہلاں ہی اوہدا ارادہ وے بھئی میں جیہڑا نا، ایہہ انج ہی سمجھو بھئی میں تحریک انصاف دا جی ٹکٹ لینا۔ اوہنے پہلاں ہی کتے اک دو جلسے جلسے تحریک انصاف دے کرائے نیں۔ جدوں آیا مثلاً یا نون دے کرائے نیں یا پیپلز پارٹی دے کرائے نیں۔ ٹھیک اے۔ جدوں آیا الیکشن لگ گئے، اوہنے جناب اس پارٹی نوں تن کے سٹیا فنڈ۔ ٹھیک اے۔ کیونکہ جیہڑا چودھری کول ہے نہیں، اوہ چودھری دے گھر جو وے، اوہ تے بندے کھائی جاندے نیں، اوہ تے غریب آدمی اے۔ ہاں، ٹھیک۔ اوہ تے خالی چودھری اے، اوہ کمپنی دا مالک اے۔ اوہنے سٹیا پارٹی نوں فنڈ، سٹ کے تے اوہنے جناب ٹکٹ حاصل کر لئی۔ اگوں ساڈیاں جیہڑیاں اتلیاں پارٹیاں نیں، اج تک مینوں کوئی ثابت کرے کہ ایہناں کسے ماڑے چودھری نوں ٹکٹ دتا ہوئے۔ ٹھیک کہہ رہے۔ ایہہ تے دیندے ہی اوہنوں نیں جیہڑا ایہناں نوں فنڈ بہتا دیندا۔ ٹھیک اے۔ چودھر دا تے اس چیز دا فرق اے۔ اوہنے پیسہ لایا، پیسہ لا کے اوہ MNA بن گیا۔ اوہ چودھری نہیں بنیا، اوہ MPA بن گیا۔ اوہنے پیسہ لا کے بنیا، اوہ چودھری نہیں۔ ٹھیک ہو گیا۔ ایتھے تینوں میں چودھر دا تے پیسے دا فرق دسنا، حالانکہ میرا ایہہ موضوع نہیں یا ایہہ ذہن نہیں، پر جیہڑے بندے نے کیتا ہوئے اوہدا سامنے ہوندا۔ عمران خان دی پارٹی سی، بڑا عروج آیا، بڑی جی دنیا MPA، MNA۔ جدوں آئی مصیبت، اوہ جنہاں پیسہ سٹ کے ٹکٹاں لئیاں ہن، اوہ اک اک رات ہی جیل دی کٹی اوہناں۔ ہاں جی۔ اک رات، کئیاں رات دے 2 وجے وی جواب دتا، دتا تہاڈے سامنے۔ ٹھیک اے۔ پرویز الٰہی چودھری اے۔ سال کڈھ اے۔ پرویز الٰہی چودھری اے، خاندانی چودھری سی۔ ٹھیک اے۔ بڈھا بندہ سی اوہ، جیلاں دے وچ ذلیل ہویا، راتوں رات تے جواب نہیں دتا۔ سال کڈھ آیا تے فیر وی نال۔ چودھری چ تے مل چ پتر ایہہ فرق ہوندا اے۔ ٹھیک اے۔ ٹھیک اے، اوہ چودھری نہیں سن، اوہ چودھری۔ اچھا، ایہہ ہن جنے بندے بندے نیں، میرا مطلب کوئی ایہہ MPA بن گیا، ایہناں دے تھلے وی جیہڑے بندے آؤندے نیں، جیہڑا اک توں سمجھ لے کونسلر تک وی، اوہ جیہنے ایہناں دے جلسیاں جلسیاں چ بڑا پایا نا رولا، کوئی تیرے ورگا منڈا ای، اوہنوں پھڑ کے تے محلے دا کونسلر بنا چھڈن گے۔ ہاں جی۔ پہلاں پتر ایہہ نہیں سی، پہلاں چودھری اوہ ہی سی جیہڑا کوئی سیانی گل کردا سی، سیانا بندہ سی۔ اج توں چھوٹی جیہی میرے اک گل ذہن چ آئی اے بھائی شہباز، ایہہ بہت پرانی گل اے، میں اودوں ہولا ساں۔ ایہہ اودوں دی گل اے جدوں نارنگ منڈی نہیں تباہ ہویا، فلڈ آیا جس رات، اس پہلے دن دی ایہہ گل اے۔ ساڈے پنڈوں اک برات چلی گئی لاہور۔ اوہدے وچ میں شامل ہاں، پر میں بچہ ہاں۔ اوتھے جناب ہن اوہ جی بیٹھے، اوہ نکاح ہونا سی، اوہ آکھن لگے جی، آہ جیب خرچ لکھنا۔ ساڈے پنڈ دا جیہڑا ساڈا چودھری سی، ان پڑھ سی، پر ہے چودھری سی۔ اوہنے جدوں ویکھیا بئی ایتھے کی رولا ہے، اوہنے آکھیا، "اوئے ایدھر آؤ، اوئے ایدھر آؤ کاکا، کی مسئلہ ہے؟" اوہ بڑے بڑے پڑھے لکھے لوک سن۔ اوہ بابا وچارا سادہ سی۔ آخر اوہ جنج وی 100-150 بندے دی سی، اوہدے وچ وی تے پڑھے لکھے ہے سن نا۔ ٹھیک ہے۔ پر نہیں، چودھری تے نہیں سی نا کوئی وی۔ ٹھیک ہے۔ گل نوں تے چودھری سمجھ رہیا ہوندا۔ اوہنے آکھیا، "پتر ایدھر آؤ، ایہہ گل سنو، بہوو، کی گل ہوئی ہے؟" آکھے جی، "ہاں، جیب خرچ لکھانا۔" اوہنے آکھیا، "پتر، اسیں دیسی بندے آں، پنڈاں توں آئے آں، پنڈاں دے رہن والے آں۔ پہلاں مینوں ایہہ دسو بئی ایہہ جیب خرچ ہوندا کی اے؟" جٹ جملا ہو گیا نا۔ ٹھیک ہے۔ جٹ جملا، "مینوں دسو جیب خرچ ہوندا کی اے؟ سانوں تے ایہہ نہیں پتا ایہہ کی بلا اے۔" اوہناں آکھیا، "بابا جی، ایہہ بچی ویاہی جائے دی، ایہنوں اوتھے ضرورت پینی اے تے ایہنوں جی کوئی مہینے دے اسیں پیسے لکھنا چاہنے آں، اونے پیسے منڈا دوے گا تے اوہ جیہڑا نا ایہہ اپنی مرضی نال خرچ اپنی مرضی نال خرچ کرے گی۔" ٹھیک۔ اوہنے آکھیا، "اینی گل اے؟ او پتر، ساڈا تے خرچہ کوئی ہے ہی نہیں۔" اوہنے آکھیا، "پتر، سبزی ساڈی گھر دی، او مرچاں ساڈیاں پتر گھر دیاں، او کنک ساڈی گھر دی، ہاں جی۔ او ددھ ساڈا، میں اینی گنتی چ نہیں جاندا۔" ٹھیک ہے۔ اوہنے چودھری شہباز ایتھوں تک آہندا، اوہنے آکھیا ہویا، "کپڑا ساڈا گھر دا، اسیں کپاہ پینے آں، اوہدا روں کڈھنے آں، اوہدا اگوں اسیں دھاگا بنانے آں، تے جلاہ جیہڑے نیں، ہاں، اوہ سیپی رکھے نیں، اوہ ساڈے آہ کپڑے بنا کے، ایہدا کپڑا بنا کے دیندے، اسیں سوا کے گل پا لینے آں۔ او تسیں مینوں دسو، ایہہ بچی نے بازاروں تے کوئی چیز ہی نہیں لیاؤنی، اسیں تے لیاؤندے ہی ککھ نہیں، تے جیب خرچہ کاہدا کریے، کیوں لکھیے؟" اوہ جو بندیاں نے ہن اوہنے آکھیا، "او پتر، مینوں دسو بھئی آ جا کے ساڈے گھر نمک نہیں، اسیں ایہہ نہیں پیدا کردے، باقی تے اسیں ہر شے اپنی پیدا کر رہے آں۔" تے لون دا خرچہ جے تے لون دا یار، اک دن بندہ جیہڑا ہے اوہ مہینہ کنے نا، اودوں دوانی چلدی سی، یعنی کہ دوانی، اک چوانی وڈی سی تے دوانی چھوٹی۔ اوہ کسے بندے نے پریوں آکھیا بھئی 2 کانیاں دا لون ہوئے نا تے بندہ مہینہ کڈھ لیندا۔ اوہنے آکھیا، "پتر، لکھ لو 2 آنے، اساں تے لیاؤنا ہی لون ہے ساڈا، اساں تے ہور کوئی چیز مل نہیں۔" کیونکہ اوہ چودھری سی۔ اوہدا اج وی پتر جیہڑا ہے، اوہدا ناں ادریس ہے، اوہ چودھر کردا پیا۔ ساڈے سارے پنڈ چوں وی جنہوں چاہ پانی نہ ملے، چودھری ادریس دے ڈیرے اوہنوں پانی ملنا۔ اچھا۔ تے ایہہ نہیں کہ اوہ ارب پتی ہے، میں تے اوہ ہن تک وچارے دوویں ہی سائیکل تے ہی رہے آں۔ چودھری ارب پتی نہیں ہوندے، پر باؤ، ایہہ جیہڑے ہن دے چودھری نیں، ایہہ چودھراں مل خریددے نیں۔ جیہڑے پرانے چودھری نیں، اوہ نسل بائی نسل چودھری بندے نیں تے اوہ چودھری رہندے نیں۔ ٹھیک ہو گیا۔ اوہ غریب وی ہو جان تے چودھری، اوہ امیر ہو جان تے فیر وی چودھری۔ میں جیہڑی چاچا جی گل سمجھیا نا تہاڈے سارے معاملے دے وچ، جیہڑا لوکاں تے مہربان ہے، جیہڑا رحم کرن والا ہے، ہمدرد ہے، اوہی چودھری ہے۔ اوہی چودھری، حق دی گل کرن والا۔ کرن والا گل جیہڑا، اوہی چودھری ہے۔ ظالم دا ہتھ روکن والا چودھری ہے، ٹھیک ہے، مظلوم دے نال کھلون والا۔ کھلون والا چودھری ہے۔ تے گل اینی کو ہے کہ بھائی اپنے ناواں دے نال دم چھلے لان دے نال نہ تے کوئی چودھری بن جاندا، کوئی MNA ہوئے، کوئی MPA ہوئے۔ ایہہ پیسہ، مال، دولت ایہہ آ جانا، ایہہ کوئی بڑی گل نہیں۔ بڑی گل ایہہ وے کہ جیہڑی شے تسی آپ کردے ہو تے آپ تسی ہمدردی کردے ہو تے تسی اچھے ہو، اگر ظلم کردے ہو تے تسی ظالم ہو۔ ظالم۔ چودھری نہیں ہو سکدا۔ اج دی گل ویلے دے وچ اینا ہی۔ جتھے جتھے وی ہسدے رہو، وسدے رہو، رب راکھا۔